الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد واذكر في الكتاب إبراهيم إنه كان صديقا نبيا صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما درود پاک پڑھیے اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا جد الحسن والحسين انتہائی واجب الاحترام معزز و محترم سامعین و ناظرین، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ تعالیٰ دی توفیق خاص اور اس دے حبیب علیہ الصلاۃ والتسلیم دے تصدق نل تساں اور میچ نماز جمعہ دی ادائیگی واسطے مسجد دے اندر حاضر ہون دی توفیق اللہ دی بارگاہ جو حاصل کی تھی۔ دعا ہے اللہ کریم ساڈا اتنے حاضر ہونا اپنی بارگاہ مقدس دے اندر قبول فرمائے۔ یہ ماہ مبارک ماہ ذی القعدہ شریف ہے اور اگلا ماہ مبارک ذی الحج، اور اینا ماہ مبارک دی نسبت جد الانبیاء حضرت سیدنا ابراہیم خلیل اللہ علیہ السلام دے نال ہے۔ آج انشاءاللہ آپ دے ذکر خیر نل اساں اپنے قلوب و اذہان معطر کرن دی کوشش کریں گے۔ دعا ہے اللہ کریم میری زبان تے ہمیشہ کلمۃ الحق جاری فرمائے۔ اللہ رب العزت نے قرآن مجید برہانی رشید دی سورہ مریم 16 پارے دے اندر ارشاد فرمائے وَاذْكُرْ فِي الْكِتَابِ ابراہیم انہ کان صدیقا نبیا۔ فرمایا کتاب دے اندر ابراہیم علیہ السلام نو یاد کرو، ابراہیم علیہ السلام نو یاد کرو، آپ دا ذکر کرو۔ کیوں؟ فرمایا انہ کان صدیقا نبیا، وہ صدیق بھی سن تے نبی بھی سن۔ کی سن؟ صدیق بھی سن تے نبی بھی سن۔ پتہ چلیا اللہ دے نبیاں دا ذکر کرنا یہ اللہ دا حکم ہے، اللہ دا حکم ہے۔ نبیاں دے ذکر کرنا، نبیاں نو یاد کرنا، اللہ دے محبوب بندیاں نو یاد کرنا یہ اللہ دا حکم ہے۔ نبی کریم رؤوف الرحیم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا نبیاں تے رسولاں دا ذکر کرنا گناہ وعدہ کفارہ بندا ہے۔ انبیاء دا اور رسولاں دا ذکر کرنا یہ کی بندا ہے؟ گناہ دا کفارہ بندا ہے۔ اور فرمایا نبیاں تے رسولاں دا ذکر کرنا عبادت ہے، اور اللہ دے محبوب بندے ولیاں دا صلحاء دا ذکر کرنا گناہ دی معافی دا سبب بن جاندا ہے۔ اہل سنت و جماعت نو اللہ کریم نے اعزاز عطا فرمایا، کدی اساں جناب عیسیٰ پیغمبر دے تذکرے کرنے ہیں، کدی جناب موسیٰ پیغمبر دے تذکرے کرنے ہیں، کدی جناب آدم علیہ السلام دے تذکرے کرنے ہیں، کدی جناب رسول اکرم صلی اللہ علیہ وسلم دے تذکرے کرنے ہیں، انبیاء دا ذکر کر کے عبادت کرنے ہیں، صحابہ تے اولیاء دا ذکر کر کے گناہ دی معافی دا اساں سبب پیدا کرنے ہیں۔ اللہ رب العزت نے فرمایا وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاهِيمَ إِنَّهُ كَانَ صِدِّيقًا نَبِيًّا۔ محبوب صلی اللہ علیہ وسلم دے غلاموں، اس کتاب قرآن سے میرے نبی خلیل حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام نو یاد کرو۔ کیوں؟ وہ سچے بھی سن تے اللہ دے نبی رسول بھی سن، وہ سچے بھی سن تے اللہ دے نبی اور رسول بھی سن۔ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے غلاموں، نمرود نے خواب دیکھا، میں اختصار نہ لرز کرنا، نمرود نے خواب دیکھا،
خواب دیکھ کے بڑا پریشان ہویا، اپنے دربار دے اندر آیا، تخت تے بیٹھا، جس تخت تے نمرود بیٹھدا سی سجے کھبے سامنے نجومی تے اس دے وزراء بیٹھدے سن، نجومی اور اس دے وزراء بیٹھدے سن۔ ہن خواب دیکھیا جدوں تخت تے کرسی تے براجمان ہویا بیٹھا تے بڑا پریشان، نجومیاں پوچھیا، وزراء پوچھیا، بادشاہ سلامت تانوں کی ہویا ہے، خیر تو ہے؟ کہنے لگا اج میں ایک خواب دیکھا تے خواب دیکھ کے بڑا پریشان ہو گیا۔ نجومی کہنے لگے کیڑا خواب دیکھا؟ کہنے لگا میں خواب دیکھا میرے اس ملک دے اندر ایک سائیڈ تو ایک ستارہ طلوع ہویا ہے جس دی روشنی دے سامنے سورج تے چاند دی روشنی بھی مدھم پہ گئی، اور اس دی روشنی پورے میرے شہر دے اندر میرے علاقے دے اندر پھیل گئی ہے۔ جدو انہاں نجومیاں نے خواب سنیا تے کہنے لگے بادشاہ سلامت خواب تے تیرے واسطے بہتر نہیں، خواب تیرے واسطے کو اچھا شگون والا نہیں، یہ بہتر خواب نہیں ہے۔ بھئی کی خواب دے اندر خواب دی تعبیر کی ہے؟ نجومی کہنے لگے بادشاہ سلامت تیرے شہر دے وچ ایک ایسا بچہ پیدا ہوئے گا جیڑا آ کے جوان ہو کے تیری سلطنت نو تیس نیس کر دے گا۔ اے جڑا تو دوسرے کو سجدے کروانا ہے نا، تو شرک کروا رہے ہیں، اپنے آپ کو سجدے کروانا ہے، اپنی عبادت کروانا ہے، تیرے دین دا ملیا میٹ کر دے گا، تیرے دین دا تیس نیس کر دے گا، اللہ دے وحدہ لا شریک دے دین دے ڈنکے بجائے گا۔ بادشاہ نے قبلہ سلطانی صاحب انہی گل جدوں سنی تو انہیں آرڈر دے دیتا، نمرود نے، اس آکھیا جس گھر وچ بچہ پیدا ہوئے اس نو ذبح کر دیو، قتل کر دیو، بیٹی ہوئے تو چھوڑ دیو۔ الغرض امام صاحبی رحمت اللہ علیہ تفسیر جلالین دے حاشیہ دے اندر آپ اس بات نو نقل فرماندے نے کہ انہیں کئی ہزاراں دی تعداد دے اندر بچے قتل کیتے، بیٹیاں چھوڑ دیتیاں، بچے قتل کیتے، لیکن فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے بھئی جسے روشن خدا کرے، وہ جنہیں آنا ہے اس نو کو ڈک سکتا ہے۔ وہ رات آ گئی، وہ رات آ گئی جدو حضرت ابراہیم جد الانبیاء دا نور حضرت ابراہیم علیہ السلام دی والدہ دے شکم اطہر دے اندر منتقل ہو گیا، اور اس نو کیویں کوئی بجھا سکتا سی، کیونکہ میرے آقا نعمت صلی اللہ علیہ وسلم دا نور حضرت ابراہیم دی پیشانی چ چمکنا سی نا۔ حضرت ابراہیم علیہ السلام حضرت آپ دی والدہ محترمہ پریشان ہوئیاں جدو حاملہ ہو گئیاں کہ اگر نمرود نو پتہ چلیا تو کی کرے گا۔ الغرض وقت آیا، جدو وقت آیا پیدائش ہوئی، آپ ایک غار دے اندر گئیاں، اتھے جا کے بچے نے جنم لیا۔ جدو جنم لیا نا تو پھر بڑیاں پریشان کہ میں رہ بھی اتھے نہیں سکتی، اگر اتھے رہاں گی تو پیچھے جدوں آنڈنا گوانڈنا ویکھن گیاں بھی یہ کتھے گئی ہے تو پھر پوچھتے پوچھاندے ہو سکتا ہے اتھے تک پہنچ جان، مینوں بھی نقصان پہنچے گا، میرے بیٹے نوں بھی نقصان پہنچے گا۔ ماں دی ممتا بڑی نازک ہوندی ہے، بڑی احساس ہوندی ہے، تو پھر عام ماں نہیں سی، ابراہیم علیہ السلام دی ماں سی۔ ابراہیم نا دے بڑے لڑکے نے موجود دنیا تے، ابراہیم نا دے بڑے بندے موجود نے، پر ابراہیم خلیل اللہ تے جد الانبیاء ایک کی ذات ہے۔ عام ماں نہیں سی، ابراہیم خلیل اللہ علیہ السلام دی ماں سی۔ پریشان ہوئیاں، عاطف غیب چوں آواز آئی، اے ابراہیم دی ماں پریشان کیوں ہونی ہے؟ جیڑا خدا نمرود تو بچا کے ابراہیم نو پیدا کر سکتا ہے، دی حفاظت بھی کر سکتا ہے۔ جیڑا اللہ اکبر یا رسول اللہ آپ چاہیے یا غوث جیڑا پیدا فرما سکتا ہے وہ ابراہیم علیہ السلام دی حفاظت بھی کر سکتا ہے۔ حضرت ابراہیم دی والدہ نے گھر آنا، دو روایت نے، ایک ہے کہ ہفتے بعد جانا، ایک ہے کہ روز جاندیاں سن، روز جاندیاں سن یا ہفتے بعد جدو جانا تے کی دیکھنا، ابراہیم علیہ السلام اپنے منہ وچ اے انگوٹھا چوستے سن تے کی آپ ویکھدیاں نے کہ انگوٹھے دے وچوں دودھ پیا جاری ہوندا ہے، انگوٹھے چوں دودھ جاری ہو رہا ہے۔ فانوس بن کے جس کی حفاظت ہوا کرے وہ شمع کیا بجھے بھئی جسے روشن خدا کرے۔ وَتُعِذُّ مَن تَشَاءُ وَتُذِلُّ مَن تَشَاءُ، اللہ جس نو عزت دینا چاہے تے پھر کوئی اس نو ذلیل کر سکدا، اللہ جس نو بچانا چاہے اس نو کوئی مار سکدا، اللہ جس نو مال نہ نوازنا چاہے کوئی اس دے کولوں چھین سکدا۔ بیاد کل خیر، ساریاں خیراں کس دی قدرت دے اندر نے؟ اللہ دے ہاتھ دے اندر نے۔ حضرت جد الانبیاء ابراہیم علیہ السلام جوان ہوئے،
تو جوان ہو گئے، میں بہت اختصار نال عرض کر رہا ہوں، وچوں بہت ساری چیزاں چھوڑ دیتی ہیں۔ جدو بڑے ہو گئے، جوان ہو گئے، تو کی دیکھیا کہ قوم کوئی سورج دی پوجا پیا کر دے، کوئی ستاریاں دی پوجا پیا کر دے، کوئی چند دی پوجا کر دے، کوئی تکڑا تے امیر تے رئیس زادہ تے انہیں سونے دا بت بنا لے، کوئی تھوڑا جا مڈل کلاس نال تعلق رکھ دے تے چاندی دا بت بنا لے، کوئی اس تو ماڑا تے لوہے دا بت بنا لے، تے جے اس تو ماڑا تے مٹی دا بت بنا لے، تے اے ہو جے خدا بھی سن ستو دے بت بنانے، جدوں بھوک لگنی رستے چ انہوں ہی توڑ کے تے گھول کے پی جانا، ایسے خدا بھی سن۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے منظر دیکھا، ہن اللہ دا قرآن سورہ الانعام دے اندر اس بات نو بیان فرماندا ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید برہان رشید دی سورہ انعام 7ویں پارے دے اندر ارشاد فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَإِذْ قَالَ إِبْرَاهِيمُ لِأَبِيهِ آذَرَ أَتَتَّخِذُ أَصْنَامًا آلِهَةً۔ حضرت سیدنا ابراہیم علیہ السلام اپنے چچا آذر نو کہن لگے اے میرے چچا جان اتتخذ اصناما آلہا، تو اپنے بتاں نو تساں خدا بنایا، کوئی سورج دی پوجا کر رہا ہے، کوئی چند دی پوجا کر رہا ہے، کوئی ستاریاں دی پوجا کر رہا ہے، کوئی تانبے دے بت دی پوجا کر رہا ہے، کوئی سونے دے بت دی پوجا کر رہا ہے، کوئی چاندی دے بت دی پوجا کر رہا ہے، کوئی مٹی دے بت دی پوجا کر رہا ہے۔ فرمایا انی اراک وقومک فی ضلال مبین۔ فرمایا میری قوم، اے میرے چچا آذر، میں تانوں گمراہی دے اندر ویکھ رہا، تسی بتاں دی پوجا کر دیو، او نہ بتاں دی پوجا کر دیو جڑے تانوں نفع نہیں دے سکدے، نقصان نہیں دے سکدے۔ فرمایا انی اراک وقومک فی ضلال مبین۔ فرمایا میں تہاڈی اے چچا، میں تینوں تے تیری قوم نو کھلی گمراہی دے اندر ویکھ رہا، میں تینوں تے تیری قوم نو کھلی۔ وہ حق تے کیویں ہو سکتا ہے جڑا ایک مالک پالنہار نو چھوڑ کے کئیاں خداواں دی عبادت کرے تے جھوٹیاں بتاں دی پوجا کرے تے جھوٹیاں خداواں دی عبادت کرے، وہ راہ ہدایت ہو سکدا نہیں۔ اللہ تعالیٰ نے پھر قرآن مجید برہان رشید دے اندر ایک دوسرے مقام تے ارشاد، ایسے مقام تے ارشاد فرمایا وَكَذَلِكَ نُرِي إِبْرَاهِيمَ مَلَكُوتُ السَّمَاوَاتِ وَالْأَرْضِ۔ اللہ فرماندا ہے پھر حضرت ابراہیم جدوں بڑے ہو گئے، جدوں جوان ہو گئے، جدوں قوم نو ویکھیا بتاں دی پوجا پہ کر دینے، اللہ فرماندا ہے پھر اساں اپنیاں نشانیاں اپنے پیغمبر نو دکھائیاں۔ نشانیاں کی سن؟ فرمایا ملکوت السماوات والارض، اسی زمین تے آسمان دی بادشاہی وکھائی۔ زمین دی بادشاہی کی سی؟ درخت کیویں اگ رہے نے؟ زمین دا سینہ چیر کے درخت اگ رہے نے۔ زمین دی بادشاہی کی سی؟ یہ دریا کس نے بہائے نے؟ اس سمندراں دے اندر یہ موجاں کتھوں آ رہی ہیں؟ یہ سرسبز باغات کتھوں نے؟ اللہ رب العزت نے زمین دی بادشاہی دکھائی، آسمان دی بادشاہی کی۔ سورج کیویں نکل رہے ہیں؟ سورج نو غروب کرن والا کون ہے؟ چند کیویں نکل رہے ہیں اور رات نو روشنی کر رہے ہیں، اور پھر اس نو غروب کرن والا کون ہے؟ اور پھر اسی طریقے ستارے کس طرح کہکشاں دی مانند خوبصورت آسمان تے ایک رونق افروز ہو رہے نے، انہاں نو کرن والا کون ہے؟ اللہ قرآن پاک دے اندر ارشاد فرماندا ہے، فرمایا اسی دکھایا پتہ کیوں؟ فرمایا وَلِيَكُونَ مِنَ الْمُوقِنِينَ۔ اسی ابراہیم علیہ السلام نو اے زمین تے آسمان دی بادشاہی اس واسطے وکھائی کہ ابراہیم نو ویکھ کے عین الیقین ہو جائے۔ ایک ہوندا ہے یقین تے ایک ہوندا ہے عین الیقین، ایک ہوندا ہے بہتر تے ایک ہوندا ہے بہترین، بہتر تو بھی زیادہ بہترین۔ ایک بندے نے گل سنی ہوئے نا کتے فلاں جگہ تے اے چیز ہے، انہوں یقین ہوندا ہے، عین الیقین نہیں ہوندا۔ عین الیقین کدوں ہوندا ہے؟ جدوں بندہ اپنی اکھاں نال ویکھ لوے۔
اللہ فرماندا ہے اے ساریاں رونقاں بادشاہیاں اسی اس واسطے وکھائیاں کہ حضرت ابراہیم نو حق العین الیقین ہو جائے۔ اور اللہ اگے ارشاد فرماندا ہے حضرت ابراہیم علیہ السلام نے جدوں قوم نو دیکھیا کوئی سورج دی پوجا کر رہے، کوئی جناب والا چند دی پوجا کر رہے، کوئی ستاریاں دی، کوئی اگ دی پرستش، کوئی بتاں دی پوجا کر رہے، اللہ فرماندا ہے اس طرح رات ہوئی نا تو رات میں چند طلوع ہویا، حضرت ابراہیم علیہ السلام قوم نال مخاطب ہوئے، اللہ نے اس منظر کو قرآن وچ بیان کر دیتے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا جدوں چند طلوع ہویا فلما جن علیہ اللیل رعا کوکبا، حضرت ابراہیم علیہ السلام نے آسمانہ تے رات نو جدوں چن ویکھیا ایک بہت بڑا ستارہ ویکھیا تو فرمان لگے قال ھذا ربی، فرمان لگے اے میری قوم تسی اس نو میرا رب کہندے ہو، فرمایا فلما افل قال لا احب الآفلین، فلما افل جدوں ڈوب گیا فرمایا قال لا احب الآفلین، میں ڈوبن والیاں نو پروردگار نہیں مندا، او جڑے آپ ڈوب جان او رب نہیں ہو سکدے، جنہاں دا جڑے آپ چھپ جان رب نہیں ہوندے، جڑے آپ غروب ہو جان رب نہیں ہوندے، رب تے ہووے جڑا غروب ہون والیاں نو بھی طلوع فرماندا ہے۔ میرا اللہ کون ہے جڑا غروب ہونے والیاں نو بھی، اوے درخت سک سڑ جاندے نے خزان دے اندر تے بہار کون لے کے آندا ہے؟ اوے بولو نا، عورتاں باج ہو جان تے اولاد کون دیندا ہے؟ اللہ۔ زمین بنجر ہو جائے تے وچوں سبزہ کون اگاندا ہے؟ پانی بارش نہ ہوئے خشک سالی آ جائے تے بارش کون دیندا ہے؟ اللہ۔ تے جیڑا سورج یا چند ڈوب جائے فرمایا میں غروب ہونا لے تے خوش ہوندا نہیں۔ ہن اللہ تعالیٰ پھر اگے ارشاد فرماندا ہے دن ہویا صبح ہوئی آپ اٹھے، اٹھ کے کی دیکھیا سورج طلوع ہو گئے، ہن قوم کٹھی ہو گئی، اللہ نے اس منظر کو پھر قرآن وچ بیان فرمایا، بولیے سبحان اللہ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا جدوں جناب ابراہیم علیہ السلام نے سورج نو ویکھیا فرمایا فلما رأى القمر بازغا قال ھذا ربی، حضرت ابراہیم علیہ السلام نے جدوں سورج چمکدا ویکھیا تے فرمایا اے میری قوم کیا اس سورج نو میرا رب کہندے ہو؟ کیا تسی اس سورج نو میرا رب کہندے ہو؟ فلما افل قال لئن لم يهدني ربي لأكونن من القوم الضالين، فرمایا تسی اس سورج نو میرا رب کہندے ہو جڑا ڈوب گئے، اگر اللہ مینو ہدایت نہ دیندا تے میں بھی گمراہاں وچوں ہوندا، پر اللہ دا کرم ہے اللہ نے مینو گمراہاں وچوں نہیں کیتا، مینو اپنے منن والیاں وچوں پیدا فرمایا ہے۔ اللہ اکبر یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حق چاہیے سے اعظم رضی اللہ تعالیٰ عنہ فرمایا اس سورج نو میرا رب کہندے ہو؟ جدو ڈوب گیا تے فرمایا اگر مینو اللہ ہدایت نہ دیندا، دیکھو اے جے آجزی، ایتھے تے کوئی 4 کلے پہلی دے آ جان نا بندے کول، کوئی کدہ بنگلہ آ جائے، ایک ادھی گڈی آ جائے، وہ دے پیر زمین تے نہیں لگتے سلطانی صاحب، وہ تکبر چ آ جاندہ ہے، وڈیائی کرتا ہے، غرور نل بولتا ہے اور اپنا روب جمان دی کوشش کرتا ہے، یہ نہیں کہندا مینوں سب کچھ اللہ نے دیتا ہے تو میں آج ہی نہ رہا۔ ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ دے پیغمبر نے تے کی کہہ رہے ہیں اگر اللہ مینوں ہدایت نہ دیندا تے میں گمراہاں وچوں ہو جاندا۔ یہ سب کس دا کرم ہے؟ بولیے کس دا کرم ہے؟
اللہ دا جدوں حضرت سلیمان پیغمبر آپ دی خدمت دے وچ او تخت بلقیس آپ دے وزیر آصف بن برخیہ لے کے آئے تے انہوں نے کی آکھیا سی آکھیا سی قال ھذا من فضل ربی، آپ نے نہیں آکھیا بڑک نہیں ماری میری ایڈی شان ہے میری ایڈی ٹور ہے میں ایڈے مقام والا ایڈے مرتبے والا میرے کول اے چیز دا اختیار ہے نانا آجی تے ان کے ساری اختیار کر کے عرض کی تھی قال ھذا من فضل ربی، اے جو کچھ بھی مینوں اللہ نے دیتا ہے میرے اللہ دا فضل ہے۔ پتہ چلیا بابا جی کوٹھیاں ملن تے اللہ دا فضل، بنگلے مل جان تے اللہ دا فضل، گڈیاں مل جان تے اللہ دا فضل، اچھا گھر مل جائے اللہ دا فضل، نوکری اچھی مل جائے اللہ دا فضل، جے مال آ جاوے تکبر نہیں کرنا، جے تکبر کیتا پھر اللہ تکبر توڑنا بھی جان دے، اللہ تکبر دا ستیہ ناس بھی کرنا جان دے۔ بڑے بندے تساں بھی دیکھے ہون گے میں بھی دیکھے جڑے اللہ دی زمین تے تکبر نال چل دے سن، پھر ایک وقت ایسا آیا وہی منگن والے بن گئے۔ اج ہی اللہ دی بارگاہ چ جھک جائیے، بندیاں تے زیادتیاں نہ کریے، بندیاں دے نال حسن سلوک نال پیش آئیے، کتے ساڈے تے او وقت انجانے دے اندر نہ آ جائے اسی بھی بھیک منگنا شروع نہ کر دئیے۔ استغفر اللہ، اللہ معاف فرمائے۔ ہمیشہ جدوں بھی کچھ ملے تے یہی کہیے ھذا من فضل ربی، تے ساڈے رب دا فضل ہے، اس کی ہے ساڈے رب دا فضل، چنگی ہو جائے تے ساڈے رب دا فضل، مال چنگا بک گیا تے ساڈے رب دا، بھئی پانی بارش آ گئی تے ساڈے رب دا، کپڑے چنگے مل گئے تے اللہ دا، اولاد مل گئی تے اللہ دا فضل، جے گندم مل گئی اجناس زرعی غلہ مل گیا تے اے بھی اللہ دا، ہر حال دے اندر اللہ دا فضل۔ جدوں اللہ دا فضل کماں گے اللہ دا شکر ادا کریں گے، اللہ فرماندا ہے لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، تسی میرا شکر ادا کرو میں ہور زیادہ دیواں گا، تسی میرا شکر ادا کرو میں تانوں ہور زیادہ۔ او پائیا ایتھے کتے سخی دا کو 10 روپیے دے نا تے او گداگر او دی تعریفاں کر دے کو 5-7 واری، او دا بھی دل کردا یار 10 ہور نہ دے دیاں، ادھا ہی ہے کہ نہیں؟ کیوں جی؟ او دا بھی دل کردا کہ 10 ہور نہ دے دیاں۔ تے ایمانداری نال دسو اوے بندہ بندے دی تعریف کرے تے بندے دا دل کردا ہے بندے نو ہور دے دیاں، تے جدوں رب بندہ رب دی تعریف کردا ہے تے ایمانداری نال دسو اس رب تو بڑا کوئی سخی ہے؟ رب بھی فرماندا ہے تو تعریف کردا جا میں دیندا جاواں گا، تو تعریف کردا جا میں دیندا جاؤں گا۔ بات دور نکل گئی۔ اللہ فرماندا ہے حضرت ابراہیم علیہ السلام نے کیا کیا جدوں وہ چند طلوع ہویا رات نو تو کی فرمایا تسی اس نو میرا رب کہندے ہو؟ پھر جدوں سورج طلوع ہویا فرمایا وہ یہ تے ہے بھی بڑا وڈا، اینو میرا رب کہندے ہو؟ فرمایا نہیں، فلما افلت قال یا قوم انی بریء مما تشرکون، فرمایا میں تواڈے شرک تو بیزار ہاں، تسی جڑا اللہ دے نال کسی نو شریک ٹھہراندے ہو، جڑا ڈوب جائے وہ خدا نہیں ہوندا، جڑا ڈوب جائے خدا ہوندا نہیں۔ دوسرے مقام تے اللہ رب العزت نے سورہ الشعراء، سورہ الشعراء دے اندر اللہ رب العزت نے سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ فرمایا ہے۔ قرآن سنن دا سواد کڈا آندا یار، قرآن دا مزہ ہے کہ نہیں؟ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ، قرآن نو نازل اس واسطے کیتے رحمت بھی ہے تے شفا بھی ہے، شفا بھی ہے۔ حضور علیہ السلام صحابہ دے کولوں قرآن سنیا کرتے سن۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرمایا ابو موسیٰ اشعری ذرا قرآن سنائے نا، خود بھی تو پڑھ سکتے سن لیکن کدی کدی کاری دا بھی دل کر دے کوئی قرآن سناوے تے میرے کان سن دے رہے ہیں۔ حضرت ابو موسیٰ اشعری قرآن پڑھ دے گئے تے حضرت عمر سنتے جاندے نے نالے اکھاں چوں آنسو جاری نے۔ یہ قرآن دا اعجاز ہے، قرآن دا معجزہ ہے۔ اللہ تعالیٰ نے سورہ الشعراء 19ویں پارے دے اندر ارشاد فرمایا اذ قال لأبیہ وقومہ ما تعبدون،
فرمایا حضرت ابراہیم علیہ السلام نے جدوں اپنے چچا تے اپنی قوم نو آکھیا اے میرے چچا تے میری قوم تسی کیناں دی عبادت کردے ہو؟ وہ بولے، جواب دین لگے، سارے مل کے بولے تے کہن لگے قوم والے تے آپ دے چچا، قالوا نعبد اصناما فنظل لها عاکفین۔ فرمایا کہن لگے اساں اپنے بتاں دی پوجا کرنے ہاں، انہاں دے سامنے اساں گھٹنے ٹیک کے بہ جانے ہاں۔ قال هل يسمعونكم اذ تدعون؟ فرمایا بیٹھا تے او دے سامنے جاندا ہے جیڑا پکار نو سندا ہووے، اے تواڈی پکار کیا ہے؟ تواڈی پکار سندے نے، تواڈیاں آوازاں نو سماعت کردے نے۔ کہن لگے او ينفعونكم او يضرون۔ ابراہیم علیہ السلام کہن لگے او ينفعونكم، اوہ جنہاں دی تسی اے سامنے بہ کے عبادت کردے ہو، پوجا کردے ہو، یہ تواڈیاں گلاں سندے نے، تواڈیاں عرضیاں سندے نے۔ او ینفعونکم، تانوں نفع دیندے نے۔ او یضرون، کیا تانوں نقصان دیندے نے؟ سارے ہن بولے جدوں حضرت ابراہیم علیہ السلام نے پوچھا نا کیا تواڈیاں گلاں سندے نے، تواڈیاں عرضیاں سندے نے، کیا تانوں نفع دیندے نے، کیا تانوں نقصان دیندے نے؟ سوالیہ انداز سے پوچھیا نا۔ ہن قوم بولی، اللہ ارشاد فرماندا ہے قوم بولی تے کہن لگی قالوا بل وجدنا آباءنا كذلك يفعلون۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے جدوں قوم دے کول کوئی جواب نہیں سی، اے تے نہیں سن نہ کہہ سکدے بت ساڈیاں گلاں سندا ہے، کیویں کہہ سکدے سن؟ انے نو بھی پتہ ہے مٹی دا بت نہیں سندا، انا بھی جاندا ہے سونے دا بت نہیں سندا، انا بھی جاندا ہے تانبے دا بت نہیں سندا، انا بھی جاندا ہے لوہے دا بت نہیں سندا۔ اے تے نہیں سن نہ کہہ سکدے ساڈیاں گلاں سندے نے، اے بھی نہیں سن کہہ سکدے سانوں نفع پہنچاندے نے، اے بھی نہیں سن کہہ سکدے سانوں نقصان دیندے نے۔ سارے مل کے بولے، کہن لگے بلکہ اساں انہاں دی عبادت اس واسطے کردے ہاں، ساڈے پچھلے یعنی پیو دادا بھی انہاں بتاں دی عبادت کردے سن۔ استغفر اللہ العظیم۔ اساں انہاں دی عبادت اس واسطے کرنے ہاں، یہ ضروری نہیں کہ پیو دادا پیڑے کم کردے سن تے پتر پوتیاں نے انہاں دی سیرت تے کردار تے عمل کرنا ہے۔ نہیں، جے پیو دادا جھگڑالو ہے وہ گزر گیا، جے پیو دادے بدماشی کیتی ہے تو گزر گیا، جے پیو دادے غریباں یتیماں بیوہ تے مسکیناں تے ظلم کیتا ہے گزر گیا۔ اور تسی جڑے ہون پوتے تے پتر تسی تے ہدایت پا جاؤ، تسی تے حیا کرو۔ ہو سکتا ہے اللہ تواڈے نیک بنن دی وجہ نال انہاں دیاں جڑیاں برائیاں سن معاف فرما کے بخشش تے مغفرت فرما دے۔ ایک کڑی عقل مندی تے دنائی ہے، یہ تو انہوں والی گل ہوئی جنہاں انہاں جواب دیتا جس طرح کہ نہیں ساڈے پیو دادا یہ کام کرتے سن، اسی اس واسطے کرنے ہوں کوئی بدماشی اج کرے تے آ کے میرا پیو بدماشی کرتا رہے۔ بھئی تیرا حق بنتا سی، تیرا پیو غلط ہے، تو اچھا کام کر کے نیک کام کر کے اس دی بخشش دا سبب بن جا۔ یہ کوئی دنائی تے عقل مندی نہیں کہ پیو دادا برا کر دے تے انسان خود بھی برا بلا کرے۔ قرآن کہندا ہے حل یستوی الذین یعلمون والذین لا یعلمون، فرمایا کیا علم والے تے لا علم برابر ہو سکتے ہیں؟ نہیں، اگر وہ لا علم سن، انہوں علم نہیں سی یا جانن دے باوجود اچھے کام نہیں سن کر دے، تینوں آج علم آگے تو تے ٹھیک ہو جا۔ اللہ تعالیٰ مینوں اور تانوں ہدایت دی توفیق عطا فرمائے۔ اللہ تعالیٰ پھر ارشاد فرماندا ہے، انہوں نے آکھیا کہ جناب اسی اس واسطے کرنے، ساڈے کون کرتے سن کام ہے پٹھے کام کون کرتے سن؟ بولو، اے پیو دادے ساڈے پٹھے کام کرتے سن، بتاں دی پوجا کرتے سن تے اساں انہاں دی ریت نو چلا رہے ہیں۔ اللہ تعالیٰ ارشاد فرماندا ہے قال افرأیتم ما کنتم تعبدون، فرمایا او اے گل کہن والے ہو ساڈے پیو دادا انہاں دی پوجا کردے سن، فرمایا تسی ویکھو تے صحیح کہ انہاں دی پوجا کر رہے ہو جنہاں دی تساں پوجا کر رہے ہو، انتم و آباؤکم الاقدمون،
तुसा पूजा करदे हो, जिन्हां दे तुहाडे प्यो दादा पूजा करदे रहे, फ़इन्नहुम अदुव्वुल ली, ये सारे ही मेरे दुश्मन ने। ये सारे की ने? मेरे दुश्मन ने। जिन्हां दी तुसा पूजा करदे हो है बुत मेरे दुश्मन ने। क्यों? फरमाया इल्ला रब्बल आलमीन। ए मेरे दुश्मन ने। दुश्मन क्यों ने? खुदा दे शरीक तुसा बनाए, जबकि मैं किसनू रब मनना। फरमाया इल्ला रब्बल आलमीन, मैं ते एक परवरदिगार नू रब मनना। किसनू? एक परवरदिगार नू रब मनना। ये सारे मेरे दुश्मन ने। मैं ते उसनू रब मनना जिसने मिट्टी नू पैदा कीता है। मैं ते उसनू रब मनना जिहड़ा सूरज नू तलू भी करदा है ते गुरूब भी करदा है। मैं तो उसनू रब मनना जिहड़ा रात नू रोशनी वास्ते चन्न भी अता करदा है। मैं तो उसनू रब मनना जिसने तुहानू भी पैदा कीता ते मैं इब्राहीम नू भी पैदा कीता है। ये सारे मेरे दुश्मन ने। फरमाया अल्लज़ी खलक़नी फहुव यहदीन, मैं उस परवरदिगार नू मनना जिन्हें मैनू पैदा भी कीता ते मैनू हिदायत भी अता कीती। मैनू बुतां दा पुजारी नहीं बनाया, मैनू सूरज दा पुजारी नहीं बनाया, मैनू हिदायत अता कीती। एक वहदहू ला शरीक अपनी इबादत करन दी तौफीक अता फरमाई। फिर फरमाया वल्लज़ी हुवा युतइमुनी व यस्कीन, फरमाया मैं ते उसदी इबादत करना जेड़ा मैनू खिलांदा भी है, व यस्कीन ते मैनू पिलांदा भी है। वल्लाहु खैरुर राज़िकीन, रिस्क देन वाला अल्लाह। रिस्क कौन देंदा है? रिस्क देन वाला अल्लाह, खिलाण वाला अल्लाह, पिलाण वाला अल्लाह। फरमाया मैं ते उसदी इबादत करना जेड़ा मैनू खिलांदा भी है, व यस्कीन ते मैनू पिलांदा भी है। फिर फरमाया व इज़ा मरिदतु फहुव यशफीन। अज हज़रत इब्राहीम अपनी कौम नू तौहीद खुदाबंदी बयान कर रहे ने, अल्लाह दियाँ शाना बयान कर रहे ने, अल्लाह दा मकाम ते मरतबा बयान कर रहे ने, अल्लाह दी वहदानियत बयान करते हैं, अल्लाह दियाँ सिफतां बयान कर रहे ने। फरमा रहे ने व इज़ा मरिदतु फहुव यशफीन, ओए मैं उसनू मनना वा जदों मैं बीमार होवां ते मैनू शिफा अता करदा है। शिफा देने वाला कौन है? बीमार होइए शिफा देने वाला कौन? डॉक्टर सबब बनते ने। डॉक्टर सबब बनता है, दवाई सबब हकीकी शिफा देने वाला कौन है? बस मेरे वीर गौर करते जाना। बाद बंदे गलत फहमी के अंदर मुबतला हो के सानू मुशरक कह देंगे ने, आखे तुसी अल्लाह वालियां दे कोल क्यों जाते हो? मैं कहना यार तेरी गलत फहमी है, साडा ईमान है तियां देण वाला, पुत्र देण वाला, ये सब कुछ अता करने वाला, रिस्क देने वाला अल्लाह, कोठियां बंगले ते कारां देने वाला अल्लाह। साडा ईमान है तियां देने वाला भी रब, पुत्र देने वाला भी रब, जायदादां दा मालिक बनाने वाला भी रब। असी अल्लाह वालियां दे मज़ारात ते जाके दुआ करने आ, ऐ अल्लाह ये तेरे मकबूल बंदे सन, सारी जिंदगी इन्हां अल्लाह अल्लाह कीती, सारी जिंदगी इन्हां ने रब रब कीता, सारी जिंदगी तेरे दीन दे डंके बजाए, सारी जिंदगी इन्हां बेवा यतीमा मिसकीना मखलूक के खुदा दी खिदमत की थी, इन्हां लंगर तकसीम किया, इन्हां ने भाईचारे नूं कायम फरमाया, इन्हां ने नफरतां नहीं बांटियां, मुहब्बतां बांटियां ने। या अल्लाह इन्हां तेरा हुक्म मनिया, तेरे यार दा हुक्म मनिया, तैनूं ये पसंद आ गए, सानू इन्हां पसंदीदा बंदियां दे सदके औलाद अता फरमा दे। असी मंगने अल्लाह दे कोलों, किसी वली दे कोलों जाके बेटा दे बेटी नहीं मंगते, ये बहुत बड़ी गलत फहमी है। अहले सुन्नत दा अकीदा नबी को अपना खुदा न मानो, वली ते दूर दी गल, असी ते नबी दे बारे भी अकीदा रखने, व नबी को अपना खुदा न मानो और खुदा से उनको जुदा न जानो, नबी को अपना। मेरे आका दी नात
اس قدر درجہ رکھ دیے کہ حضور علیہ السلام دے چچا جناب ابو طالب اور جناب حضرت عباس رضی اللہ تعالیٰ عنہ حضور علیہ السلام دی ثناخانی کریا کر دے سن. دیکھ لو حضور دے چچا نے ثناخانی کی تھی تے ایسا کیوں نہ کریے. نبی کو اپنا خدا نہ مانو اور خدا سے ان کو جدا نہ جانو. کیویں جدا نہ جانو؟ اذان ہوے اشہد ان لا الہ الا اللہ نالی اشہد ان محمد رسول اللہ. کلمہ اسلام پڑھنا لا الہ الا اللہ، ادھر اللہ دی ہاں مکی نالی محمد دی میم شروع ہو گئی. کہ نبی کو اپنا خدا نہ مانو اور خدا سے ان کو جدا نہ جانو. ہے اہل سنت کا یہ عقیدہ. آ میرے ویر ساڈے بارے غلط فہمی دا شکار ہیں تے اپنی غلط فہمی نو دور کر لے. ہے اہل سنت کا یہ عقیدہ کہ نبی نبی ہے اور خدا خدا ہے. ہے اہل سنت کا یہ عقیدہ نبی نبی ہے. اللہ اکبر یا رسول اللہ حق چاری یا علی رضی اللہ تعالی یا غوث اعظم زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد زندہ باد. اسی نبی نو نبی دے درجے تے رکھتے ہیں. نبی نو خدا نہیں کہندے. نبی نبی خدا خدا ہے. اللہ تعالیٰ حضور علیہ الصلوۃ والسلام دے صدقے مینوں تانوں عمل دی توفیق عطا فرمائے. اللہ کریم ذکر سیدنا جد الانبیاء ابراہیم خلیل اللہ علیہ السلام دے صدقے ساڈے جنہ دوستاں دے جانور بیمار نے دعا کرو سب خلوص نیت نال اللہ انہاں نوں محفوظ فرمائے. بہت بریاں خبراں آ رہی ہیں مختلف علاقوں دے وچوں. رات بھی مینوں ایک ساتھی نے ٹیلی فون کیتا کہندے جی اچانک اس طرح مسئلہ بن گئے. تو ایک اور بھی گزارش کرنا کہ صدقہ نو معمول بنا لو. کس چیز نو؟ صدقے نو معمول بنا لو. اچھا اسی جڑے ہیں نا جانور ساڈا 2 لاکھ دا چلے جائے وہ برداشت کر لینے ہیں. تمہیں پتہ ہے 30 گائیاں ہون تو اتنے زکوٰۃ ہے لیکن اسی نہیں دیندے. جانور اسی 2-2.5 لاکھ دا وہ ٹر گیا برداشت ہے سانوں. پیچھے اور بھی لگا جائے پھر بھی برداشت دینی پھر بھی نہیں. غلطیاں تو ساڈیاں نے یار، غلطیاں تو ساڈیاں نے. آقا علیہ السلام نے فرمایا سود نال مال کٹدا ہے تے صدقے نال وددا ہے. وہ تو تیاں جو ایک دینی ہے اگلے سال اللہ نے 5-7 تینوں اور دے دینیاں نے. ایک گل سمجھتے نہیں نا یار. اسی کوئی بندہ آکھ دے کہ اے چیز لے لا اے سال بعد اینوں تینوں رکھے گا نا تے اے دے اینا نفع آنا او دی گل من کے اساں لے لینے ہیں. لیکن اللہ فرماندا ہوئے دیو تے صحیح جے زیادہ نہ دیاں تے محمد رب کون آکھے گا. ایک چیز ہے زکوٰۃ دیو، اپنے مالاں چو زکوٰۃ دیو ورنہ قبر دے اندر کسے نہیں چھڑانا جا کے. یہ مال گلے دا توق بن جانا ہے، اگ دا ہار بنا کے انہاں دے گلے چ ڈالیا جائے گا جنہاں نے مال دی زکوٰۃ نہیں دیتی ہوئے گی. مال دی زکوٰۃ دینی ہے، میں بھی تساں بھی سارے ہاں. صدقہ و خیرات بھی کرنا ہے کیونکہ آقا علیہ السلام نے فرمایا الصدقۃ رد البلاء، صدقہ بیماریاں نو بلاواں نو ٹال دیندا ہے. ڈاکٹر آ کے پٹھیاں دی بیماری ہو گئی تے ڈاکٹر صاحب آکھن کہ اے انجیکشن لگوا لو میتھک بالدہ تواڈے پٹھے درست ہو جان گے. سانو یقین ہوتا ہے نا، بولیے. اللہ فرماندا ہے تسی اے روحانی انجیکشن لاؤ. حفاظتی انجیکشن ہوندے نا پولیو ویکسین. پولیو ویکسین کی ہے بیمار تو اس وقت بچہ ہوتا نہیں، پولیو دی بیماری تو اس نے نہیں لگی ہوندی. لیکن محکمہ ہیلتھ والے پولیو ویکسین حفظ ما تقدم دے طور تے یعنی بیماری آن تو پہلے جسم دے اندر قوت مدافعت بیماری دے خلاف پیدا کرنے واسطے او ویکسین دیندے نے. اسی طریقے قبلہ توجہ کرنا، اللہ رب العزت نے سانو روحانی ویکسین عطا فرمائی ہے. کیڑی؟
روحانی ویکسین، ایک ہے جسمانی بیماری، وہ دی ویکسین آ گئی جناب والا، کالے یرکان دی ویکسین آ گئی، خسرے دی ویکسین آ گئی، اسی طریقے پولیو دی ویکسین آ گئی۔ تے آقا علیہ السلام نے فرمایا صدقہ تو رد البلا، اے جڑیاں روحانی بیماریاں نا انہاں دے واسطے صدقہ دیو، روحانی ویکسین ہے، جدوں بیماریاں آن گیا صدقہ سامنے دیوار بن کے کھڑا ہو جائے گا۔ اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے، اللہ تعالیٰ ہدایت دی توفیق عطا فرمائے۔ اور یہ بھی ذمہ داراں دی خدمت دے اندر گزارش ہے جڑے جانور پال رہے ہیں، اگر کوئی جانور ایسا بیمار ہو جاتا ہے چونکہ یہ وبائی مرض ہے، اس نو دور کر دیو، تھوڑا جہا اس نو دور کر دیو، تھوڑا جہا نہیں بلکہ زیادہ دور کر دیو، اور احتیاط نال اپنے ہاتھ وغیرہ جس وقت تسی جانور نو ٹچ کر دیو تو پھر اچھے طریقے صابن نال دھو لو تاکہ یہ بیماری دوسرے جانور وال منتقل نہ ہو جائے۔ آمین ثم آمین، وآخر دعوانا الحمدللہ۔